جداں سائل سلام پڑھتے ہیں مدینے وچوں جواب تو سو محبت نال درود پاک پڑھ سو مختصر حاضری جتنی دیر حکم تھی سی انشاءاللہ اب یہاں میرا دل بھی کریں دے کہ میں ذکر حسین فرماؤں میرے پاک نبی نے فرمایا صحابات والے وچ میں دو چیزاں چھوڑی وینا ایک اپنا قرآن چھوڑی وینا تے ایک میں اپنی آل چھوڑی وینا جڑے انہاں دا دامن پکڑے سی انشاءاللہ سیدھا ہی جنت تے اس محبت نے وال درود پاک پڑھ گئے کل نبیاں دے حکمت دا کل نبیاں دے حکمت دا دتا آن پیغام حسین یہ کل سلام علی ہے یارو یہ کل ایمان حسین جہاں میں دکھا لگ کرم کتے اینا اصل انام حسین میں کو اکثر لوگ محمد احد میرا اصل نام حسین قرآن مجید دکات در اصل غلاف حسین ہرد مجرم آگے دے کت معاف کثیر حسین حسین پاک رسول دا سجدہ احد در اصل نماز حسین اے گال سیوا لازم ہے تو کتنا لطف نماز وچ ہے سجدے تو سر نچایا حسین اجوی نماز وچ ہے کون آدھے کون آدھے کربل وچ نقصان حسین کو شیطان یزید گدھے رحمان حسین کو لاخے میں کربل بہ گئے ہم لال جو کچھ دیر رہ گئے بھائی خون میدان سے بہ گئے ہر ظلم کو شہد سہ گئے وہاں اسلام حسین بچے شیطان یزید گدھے رحمان حسین کو جیوے موت کو مارے پیر میرے میدان گواہ اب تونے من کفن دلاشا کربل وچ اسمان گواہ اب تونے اے اذان رسول دی برکت ہے اے اذان گواہ اب تونے جل دیکھ مسیتے وچ عامر قرآن گواہ اب تونے اٹھے اکبر گھاٹم آزان سنا
خاطر اے حاسم نین نماز ٹھر پوندے فرمان دی خاطر اے حاسم وڈا احسان ہے ساڈے نام دا فرمان دی خاطر اے حاسم قرآن دے عامر وارث ہیں قرآن دی خاطر اے حاسم جملے عظمت والدین کیونکہ اشارت ہے اٹھو سبحان اللہ ماشاءاللہ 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 وڈی شان ہے سونا تو مادی سونے مدنی پاک نسیے جدا پاک حلیمہ ملن آئی سونے چادر آپ بچھائیے آن کرنے جدوال کو رنگ خدمت مادی گئیے چمیں قدم بشیر جائیں پومادے انہاں جنت یار کمیں تل قدم مادے جنت ہے سبحان اللہ سبحان اللہ آخری رکھیں سبحان اللہ اور تل قدم مادے جنت ہے میرے آقا دا فرمان نہ اچھا بول نہ جھکا دے یہ وچ قرآن بیان ماہ تا گھر وچ رونق ہے بن ماں دے گھر ویران جند حافظ پہ ماں راضی ہے ہند راضی رب رحمان دلو دکھاوے بغیر چمچا سویر چمچا شام چمچا یہ ہے اکرام جنت دی ضرورت اپنی اماں تے پیر ماشاءاللہ کیا ہے بات کیا ہے